بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج بدھ دا دن ہے، کل منگل سی، اج بدھ ہیگا تے تاریخ اج 26 تاریخ ہیگی فروری دی۔ تے منڈی آئے آں، پتہ کرنے آں کچھ چیزاں دا کہ جیہڑا نا بڑے لوکاں نے جے کہیا ہے جی سانوں اس چیز دا وی پتہ کر کے دے، سبزی دا دسنا ہے تے ایہناں چیزاں دا وی پتہ کیتا کر۔ میں کہیا ٹھیک ہے جی، کل انشاءاللہ جاواں گے، بزرگاں نال اسی گل بات کراں گے کہ ایہہ جیہڑی کانجی والی ہے نا گاجر، اسی اس ٹائم اوہدے تے آئے آں، ٹھیک ہے نا، کانجی والی گاجر دا پتہ کرنے آں کہ بابا جی ایہدے فائدے کی نیں۔ السلام علیکم بابا جی۔ اچھا بابا جی، جیہڑی ایہہ کانجی والی گاجر، ایندا کی کی فائدہ ہے؟ ایندا فائدہ بابا جی، اینوں جگر ہووے تے اوہ وی میدے واسطے، بھکھ نہ لگے، ساری گل بات ایہہ صحیح ہے۔ ہاں جی۔ یرقان واسطے وی ہے؟ یرقان واسطے وی صحیح ہے۔ یرقان واسطے وی ٹھیک ہے۔ ہاں جی، بالکل صحیح۔ بابا جی، ایہہ کنے دی دھڑی دے رہے ہو کالی گاجر؟ 600 روپے دی دھڑی ہے جی، اس ٹائم 160 روپے کلو ہے، یعنی کہ۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے نا؟ ایہہ میدے واسطے، جگر واسطے تے دوسرا یرقان واسطے، کئی چیزاں دی بیماریاں واسطے بڑی اچھی چیز ہے۔ تے انشاءاللہ اسی ہلدی دا وی پتہ۔ لالا، ہلدی کی ریٹ ہے؟ ہلدی 700 دی 5 کلو۔ 700 دی 5 کلو اج the rate ہے۔ کل تاں میں آیا تے 600 کہہ رہے سی، اج 700 کہہ رہے۔ موٹی ہے، موٹی ہلدی ہے۔ اچھا، اچھا، یعنی کہ فرقو فرقی ہلدی وی ہوندی، اوہدی وجہ واسطے جیہڑا نا ویر، ایہہ 700 روپے دی دھڑی 5 کلو یعنی کہ۔ چنگی ہلدی 700، ہولی بھاری 600، چنگی۔ ریٹ ہے چقندر؟ 200 روپے دھڑی چقندر ہیگا اس ٹائم، ٹھیک ہے نا؟ اگے تہانوں پتہ کہ ایتھوں پنیری وی ملدی ہے، پنیری وی۔ ہاں جی؟ گاجر نوں پالا لگن ڈیا پیا۔ پتہ نہیں کی گل ہے، عوام کیوں نہیں۔ پتہ کی گل، ایہدے ویکھیں نا، موسم ہویا اکے واری چینج۔ ایہہ ہن گاہک نکلے گا، دو دناں توں بعد نا، ایہہ تہانوں واری نہیں آونی گاجر دی۔ ماشاءاللہ جی، ایتھے پنیری وی ملے گی تہانوں، پنیری وی ہر قسم دی ملدی ہے۔ یعنی کہ جس طریقے ایہہ مرچاں دی پئی ہوئی، اگے پیاز دی پنیری پئی ہوئی ہے، اگے اس طریقے بتاؤاں دی پنیری پئی ہوئی ہے، ہلدی، ثابت ہلدی پئی ہوئی ہے، ایسے طریقے دوسرے اولے وی پئے نیں۔ لالا، کی ریٹ ہے آملے؟ 700 روپے کلو، بڑے مہنگے ہو گئے لالا۔ دیکھو جی، آملے اس ٹائم 700 روپے کلو ہے۔ تے ایہہ ثابت ہلدی؟ 700 روپے دھڑی۔ تے ایہہ مولی جیہڑی ہوندی ہے، مولی جیہڑی اچار دے وچ پیندی، اوہ 150 روپے نوں کلو ہے۔ آملے 700 روپے کلو ہے۔ کیونکہ ایہناں چیزاں دے ریٹ جیہڑے نا، اوہ تھوڑا جیہا ہین اتے ہے۔ سائیڈ تے آ گئے آں کہ ایہدے the rate پچھاں گے تے ریٹ پچھنے آں اسی انشاءاللہ بھائی ہوراں کول۔ السلام علیکم۔ وعلیکم۔ سر جی، جیہڑا صحیح ریٹ چل رہیا نا پیاز دا، اوہ ہی دسنا جے۔ 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ آلو؟ آلو 250۔ آلو 250 پکا ریٹ ہے۔ بہترین جیہڑا ہے نا، ایہہ بہترین آلو جیہڑا ہے نا، ودھیا آلو جیہڑا ہے نا، اس ٹائم 250، یعنی کہ 50 روپے کلو ایہہ چل رہیا۔ پیاز جیہڑا ہے نا، پیاز اج تے کل وچ جیہڑا ہے نا، 50 روپے ذرا چڑھیا ہے، کیونکہ ایندا ریٹ تھوڑا جیہا ودھیا، کیونکہ اگوں روزے بالکل نزدیک آ گئے نیں، تے ایندا تھوڑا جیہا ریٹ چڑھیا ہے۔ انشاءاللہ اگے سبزیاں دا پتہ کراں گے کہ سبزیاں دا کی ریٹ ہے۔ بابے ہوری کچنال جیہڑا نا 2500 روپے ویچ رہے، اک جا کے 600 نوں کلو سی، ایہہ 2500 نوں، یعنی کہ 500 نوں۔ تے بابا جی بھنڈی بزرگو؟ بھنڈی 600 روپے دھڑی، یعنی کہ 120 روپے کلو۔ تے جیہڑی ہیگی کچنال، اوہ 500 نوں ہے۔ اگے بند گوبھی دا پتہ کرنا ہے۔ لالا، بند گوبھی کی ریٹ ہے؟ بند گوبھی بھائی بیچ رہے آں 30 روپے کلو تے 150 نوں دھڑی۔ 150 دی 5 کلو بیچ رہے۔ اچھا، اگے روزے آ رہے نیں تاں میرے خیال نال ریٹ چڑھ جائے گا۔ نہیں چڑھے گا باؤ جی، ایہہ کوئی ریٹ کیوں خطرناک کم ہے۔ کیوں؟ ہر سودے سستے ہوئے ہوئے نیں تے کیہڑے وپاری نیں مردے جاندے نیں۔ زمیندار دا تے کھانا۔ السلام علیکم سر۔ سر، ایہہ کی باہر بھیجن واسطے کر رہے ہو؟ ہاں جی۔ کتھے بھیجدے ہو؟ ایہہ باہر لندن، دبئی، ریاض، جدہ۔ سر، کی ریٹ ہے ایتھے؟ دھڑی کی ریٹ ویچ رہے؟ ریٹ دس یار۔ 400، 500۔ اچھا، 200، 400، 500۔ ہاں جی۔ ایڈیاں مہنگیاں لالا؟ اوہ جیہڑا لندن دے نا، مہنگے ہی نیں۔ صحیح گل ہے، آخر کرایہ۔ پاکستانی نیں، اوہ 200 روپے دھڑی نیں۔ صحیح گل اے۔ ہاں جی۔ جیہڑی باہر بھیجنی اے نا، اوہ ریٹ ایہہ اے۔ ہاں جی، اوہ ریٹ اے۔ ٹھیک ہو گیا۔ دیکھو جی، اوہ باہر۔ لالا، ڈوڈیا کی ریٹ اے؟ بھنڈی 700، چھولیا 800 جی۔ چھولیا کی ریٹ سر؟ 800، 800۔ 800 روپے دھڑی۔ 800 روپے کلو۔ نہیں نہیں سر، 800 روپے دھڑی، 160 روپے کلو۔ ہاں جی، 160 روپے کلو۔ ٹھیک اے۔ ایہہ جیہڑا چھولیے دا ڈوڈیا اے نا، اوہ اے اجے دوسرا چھولیا تاں جیہڑا اے نا کڈھیا ہویا چھولیا، اوہ ذرا مہنگا، اوہ 400 روپے کلو اے۔ اوہ 400 روپے کلو اے۔ دوسرا جیہڑا چھولیا اے نا، اوہدا ایہہ ریٹ۔ لالا، کی ریٹ اے کھیرا؟ 250 نوں، 50 روپے کلو۔ 250 نوں دھڑی، 50 روپے کلو۔ اج میں بازار وی اوس وچ ہیگا ہاں نا کہ جیہڑا پیازاں والے دے نال بازار، کیونکہ ایہدے گاہک گھٹ آندا اے، اگے گاہک گھٹ آندا۔ لالا، ٹماٹر کی ریٹ اے؟ ہیں؟ ویکھو جی، ایہہ ٹماٹر بہت زبردست، جیہڑے صاف ستھرے ٹماٹر ہوندے، ویسے 250 نوں وی دے رہے نیں، 280 وی دے رہے نیں۔ لالے ہوری دسدے جی، اسی 350 ویچدے پئے آں۔ 350، 350۔ لیکن اوہدی وجہ اے کہ ٹماٹر بہت کمال دے۔ اصل مل ہوندا اے چیز دا، چیز چنگی ہووے، اوہدا مل وی منگ لیندے نیں۔ چیز ماڑی ہووے تے فیر اوہدا مل وی کوئی نہیں منگدے اینا۔ بس اوس حساب نال جیہڑا نا چلدا اے۔ اج سبزیاں آئیاں نیں، اج سبزیاں جدوں آئیاں نیں تے فیر ہن اج گاہک وی نکلیا، کل گاہک بالکل گھٹ سی۔ تے بھنڈیاں 150 دیاں 5 کلو۔ او شہزادہ ہی لگیا، 30 روپے کلو۔ 30 روپے کلو پے گئیاں اللہ والے۔ تے گھیا؟ 60 روپے کلو۔ او شہزادہ لگیا وے۔ کنے دی دھڑی؟ بینگن 250 دی دھڑی۔ 250 دی تے مونگرا؟ مونگرا 500 روپے دھڑی۔ اچھا، مونگرا اج ودھیا ہویا؟ اج ریٹ ودھیا ہویا نا، کیونکہ کل 400 ہیگا سی۔ بالکل بالکل، اسلم ولاگ 3، ٹھیک اے نا، ایہہ یاد رکھنا۔ لالا جی، السلام علیکم۔ لالا، بھنڈی کی ریٹ اے؟ 800 روپے، 160 روپے کلو۔ تے کچنال؟ 600 دی کلو۔ دیکھو جی، جیہڑی کچنال اوہ ایس ٹائم 600 دی کلو اے، جیہڑی بھنڈی ہیگی اوہ 160 روپے، یعنی 800 نوں دھڑی اے۔ تھوڑی کچنال جیہڑی نا اوہ مہنگی اے۔ اگے لوکی دا پتہ کرنا۔ چھوٹے بھائی، لوکی کی ریٹ اے؟ 400 روپے دھڑی، 5 کلو جیہڑی۔ تے گھیا چنگا، گھیا وی؟ گھیا 400، 500۔ پرسوں مینوں اک بندہ ملتان وچ کہندا، یار میں تے 500 توں دو ویچ رہیا، دھڑی ویچنا 200 دی۔ تے کہندا نواں گھیا لیا ملتان۔ اچھا، ماشاءاللہ۔ سر، کوئی ایسا سودا رہ جاوے تے معذرت کرنے آں، جیہڑا ساڈے اکھیں دے اگے نہ آیا ہووے تے اسی ذرا معذرت کرنے آں، تے جیہڑا ساڈے اکھاں دے سامنے آ جاوے، اسی انشاءاللہ اوہدا ریٹ فیر پچھ لئی دا۔ ذرا ریٹ دس دیو، کنے دھڑی؟ 200 دی دھڑی اے جی۔ The rate تقریباً اوتھے ہی ٹکیا ہویا، 200، 250، 200، 250 ریٹ۔ باقی تہانوں ایہہ وی دسیا کہ کسے دے۔ لالا، بینگن کی ریٹ نیں؟ 400۔ تے گاجراں؟ 150۔ ٹینڈیاں؟ ٹینڈیاں 250۔ مٹر؟ مٹر 500۔ ایتھے آ تے گھپلا کر گئے۔ 250 مٹر۔ 250۔ ٹھیک ہو گیا۔ شغل میلہ ہوندا اے، ضرور ہوندا اے۔ شغل میلہ۔ جنا تک شغل میلہ نہیں، زندگی نہیں۔ شغل میلہ کر جاؤ، زندگی جیہڑا نا۔ سبزیاں ریٹ سارے ڈگے ہوئے۔ ڈگے ہوئے، بہت زیادہ ہی ڈگے ہوئے نیں۔ ہر سبزی 10-10 روپے کلو اے۔ ہاں جی۔ بھائی، توری کی ریٹ، توری؟ 800۔ 800 تے کریلا؟ کریلا 1600۔ کریلا 1600، توری 800۔ چھولیا دس دینا ریٹ کی؟ 800 روپے دھڑی۔ 160 روپے کلو یعنی کہ۔ مٹراں دا برا حال ہو گیا۔ ٹھیک اے جی۔ لالا، کی ریٹ اے اروی؟ 140 روپے کلو، یعنی کہ 700 دی۔ 700 نوں دھڑی اے ایس ٹائم اروی جیہڑا اے نا، لیکن ایہہ اروی جیہڑا اے چھانٹ اے، اوہو جیہی اچھی اروی نہیں اے کہ جیہڑا اچھی اروی ہووے نا۔ آہ 150 نوں ویچدا پیا منڈا۔ ہیں؟ پھڑ یار۔ 150 دی دھڑی پا۔ ایہہ 150 روپے دھڑی کنے لینے؟ 200 توں تھلے تاں ہے کوئی نہیں۔ کتھے؟ ہیں؟ باقی میاں تیری مرضی دی۔ توں میتھی کیوں نہیں؟ میتھی دا آیا۔ میتھی the rate ودھ گیا یار، ایہہ کی گل؟ The rate ودھ گیا، کمپنی کھان لگ گئی۔ ہیں؟ ادرک 400 نوں ہو گئی ہوئی اے، چنگی ادرک 400 نوں اے، 600 نوں جیہڑا ہیگا اے، اوہ 100 روپے دھڑی جا رہیا اے۔ ہاں، مرچاں دا پتہ لے۔ سر جی، ایہہ جیہڑی ہائی بریڈ، ایہدا کی ریٹ اے؟ ایہہ والی، ایہہ والی۔ ایہہ 1000 روپے دھڑی، کیونکہ اچھے والے ذائقے۔ ایہہ 400 روپے دھڑی کالی مرچ اے۔ تے اوہ جیہڑی اچار والی، اوہ 400 روپے۔ دیکھو جی، ایہدے مختلف تنے ریٹ ہن۔ اک ہائی بریڈ ہیگی، اوہ 1000 روپے دھڑی، 200 نوں کلو۔ اگے کالی مرچ اے 400 نوں، 80 روپے کلو۔ اوہ کی ریٹ دسی نا؟ اوہ وی 400، اوہ وی 400 اے، اوہ وی 80 روپے کلو اے۔ ایہہ ریٹ جیہڑے نا اسیں دے رہے آں، تازہ ریٹ جیہڑے نا روزانہ دی بنیاد تے اسیں ایہہ ریٹ دے رہے آں۔ پالک اوہ 100 روپے وکدی پئی اے، شلجم جیہڑا ہیگا اوہ وک رہیا اوہ 100 روپے۔ 150۔ 150۔ کئی 100 ویچ رہے، کئی 150۔ 100 ویچ رہے نیں، ہوئے گے وی 100 والے۔ نہیں، نہیں، دھڑی کنے دی ویچ رہے؟ 150 روپے۔ 150، یعنی کہ 30 روپے کلو۔ 80 روپے دا۔ اسیں کہ جیہڑا پیاز اے نا، پیاز تھوڑا جیہا جیہڑا نا مہنگا ہو رہیا تھوڑا جیہا، آہستہ آہستہ جیہڑا نا پیاز تھوڑا جیہا اُتے جا رہیا۔ اوہدی وجہ ایہہ کہ جیویں جیویں ہن روزے نیڑے آندے گئے نا، تے کیونکہ سبزیاں نے 5-7 دن جیہڑا نا چھالاں مارنیاں نیں، 5-7 دن روزیاں وچ چھالاں مارنیاں نیں، فیر ہٹ کے انشاءاللہ ایہہ اوتھے آ جان گیاں۔ بابا جی، لمے بینگن کی ریٹ اے؟ 400۔ 400 نوں دھڑی؟ 80 روپے کلو، یعنی کہ 80 روپے۔ تے ہائی بریڈ دھنیا؟ ایہہ 150 دھڑی۔ 150 دی دھڑی۔ بابا، بڑا سستا نہیں ایہہ کم؟ ہیں؟ ہن تاں ساریاں دی موجاں نہیں ہو رہی؟ نال آہستہ آہستہ جیویں جیویں سودے ٹردے گئے، اسیں انشاءاللہ نالو نال تہانوں معلومات دیندے گئے کراں گے ہر صورت سبزیاں دی۔ تقریباً سبزیاں جیہڑیاں روٹین دے مطابق چلدیاں نیں، اسیں اوہناں دے ریٹ اسیں پچھ لئے نیں کہ اج the rate کی اے۔ ٹھیک اے نا؟ لالا، سوہانجنا کی ریٹ اے؟ 200 روپے کلو۔ تے مونگرا؟ مونگری 600 روپے دھڑی۔ ایہہ اج دے جیہڑے ریٹ ہن نا، اوہ اسیں تہانوں انشاءاللہ دس دتے نیں ساریاں چیزاں دے۔ اگر کوئی ایسی چیز رہ گئی ہووے، نہ پتہ لگا ہووے، تے سوری، معذرت چاہنے آں، کیونکہ جیہڑی اکھیں دے اگے آ گئی کوئی چیز ایسی کوئی، اسیں اوہدا پتہ کر لئی دا اے۔ جیہڑی کوئی چیز ایسی نہ آندی ہووے، تے فیر اسیں جیہڑا اے نا، اوہدے توں معذرت کر لینے آں، یار، کوئی چیز ایسی رہ نہ جاوے۔ ٹھیک اے نا؟ کوشش ساڈی ایہو ہی ہوندی کہ اسیں ہر چیز دا پتہ کیتا جاوے، لوکاں کول پچھیا جاوے، ٹھیک اے نا؟ پچھ کے تہانوں دسیا جاوے کہ بھئی ایہہ ریٹ ایس ٹائم جیہڑا نا چل رہیا۔